سليم ونسلم على من أرسل إلى الناس بالهداية والكتاب شهادة لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انتہائی قابل قدر ذی قدر ذی وقار معزز مکرم دوستو بزرگو بھائیو السلام علیکم دعا ہے کہ اللہ رب ذوالجلال والاکرام مجھے حق سچ کہہ سکن دی سمجھا سکن دی توفیق عطا فرمائے سرنے سرانے کے بعد اللہ رب العزت ہم سب کو قرآن و سنت پر عمل کرن دی توفیق نصیب فرمائے آخری پارا سورہ فجر دی پہلی چند آیات مجیدات تلاوت کی تھی ارے دعا ہے اللہ تبارک و تعالی انا آیات دا خلاصہ اور مفہوم
مقصود اور مطلوب سمجھن سمجھاوڑ دی توفیق عطا فرمائے. عشرہ ذوالحج چل رہا ہے، یعنی ذوالحج دا عشرہ جسنو عظیم عشرہ آکھیا جاندہ ہے. ایہی دن عشرہ ذوالحج دے نے جنہ دی فضیلت احادیث نبویہ دے اندر بڑی خوبصورت انداز وچ اللہ دے رسول نے دسی. اس مہینے دے اندر چھوٹے موٹے اعمال، ذکر و اذکار، استغفار، حمد و ثنا، ان ساریاں چیزاں دے نال نال ایک ایسا بہت بڑا عمل بھی اسی مہینے دے اندر کرن والے مخصوص مقام تے کردن، جس نو آکھیا جاندا ہے حج بیت اللہ. بہت بڑا فریضہ ہے حج دا. اے مہینہ بھی حج دا تے دن بھی حج دے. نو ذوالحج عرفہ دے دن لوگ میدان عرفات وچ جمع ہوندن اور امام حج حج دا خطبہ ارشاد کردے نے. بہت بڑا فریضہ ہے. پھر اسی مہینے دی دسویں تاریخ نو اہل اسلام دنیا دے اندر جس کونے تے بھی مسلمان موجود نے، بالواسطہ یا بلا واسطہ اللہ تبارک و تعالی دے دتے ہوئے مال وچو اللہ دے راہ تے قربانی پیش کر دین. قربانی دا فلسفہ کیا ہے، مقصد کیا ہے؟ اگر تسی نچوڑ اور خلاصہ نکالو، قربانی یہی سبق دے دی ہے کہ ساری دی ساری خواہشات نو ترک کر کے تھوڑے دلان دے اندر ہر وقت محبت الہی دا غلبہ رہنا چاہیے. ایک پوری قربانی دا خلاصہ اور فلسفہ ہے. خواہشات ترک کرنا، اسی لیے میرے نبی نے فرمایا اللہم انی اعوذ بکا من منکرات الاخلاق، اے اللہ میں تیری پناہ چاہنا برے اخلاق کو لوں، ول اعمال اور برے اعمال کو لوں، ول احوا اور خواہشات کو لوں. بری خواہشات کو لوں بھی پناہ، برے اعمال کو لوں بھی پناہ، اور اسی طرح برے اخلاق کو لوں بھی پناہ. اللہ دے رسول نے خود منگی. اسی وقت ایک اور حدیث سے فرمایا مینو خطرہ ہے اپنی امت دا، مینو ایک کوئی خطرہ نہیں کہ میری امت عمومی طور تے اکثری طور تے غربت دے اندر مبتلا راوے اور فقر دا شکار ہو جائے. مینو اس کا کوئی خدشہ نہیں. خدشہ اے ہے کہ میری امت خواہشات دے پچھے لگ کے اپنی تباہی اور بربادی دے اسباب اپنے ہتھاں نال تیار کر سے. اسی واسطے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے پناہ منگی. اور قربانی اسی چیز دا نام ہے کہ تواڈی جڑی خواہشات نے وہ ساری دی ساری ترک ہو جانی چاہی دی ہیں اور رب دی محبت غلبہ اختیار کر جائے. ورنہ تسی سوچو بھائی ایک بندہ ہے وہ اپنے رب کولو اولاد منگدا ہے اور ایک دن نہیں منگدا، دو دن نہیں منگدا، ایک مہینہ اور سال نہیں، کئی برس اور کئی سال بیت گئے انہوں اولاد منگدے منگدے منگدے. مفسرین نے لکھیا کہ 86 سال دی عمر ہو چکی ہے اور اے عمر بڑھاپے دی عمر ہے، جوانی دی عمر نہیں.
اس عمر دے اندر آ کے اللہ تبارک و تعالی اپنے پیغمبر حضرت خلیل اللہ نو بیٹے دے بشارت دیندن، اور بشارت دے بعد حضرت اسماعیل ذبیح اللہ جیسا عظیم بیٹا عطا کر دین۔ تسی سوچو کہ اتنی لمبی امید، اتنی لمبی دعا اور اتنا لمبا بھروسہ رکھن والے پیغمبر، بلکہ ایک عام انسان ہوئے اور انہوں مل جائے، کتنی خوشی ہو سی؟ اس خوشی دی کوئی انتہا ہوئے گی؟ سبحان اللہ، پیغمبر خدا نو اولاد ملی، ماں دا دودھ پیندا ہے بچہ، چھوٹا جیاں بچہ ہے، ماں گود وچ لے کے بیٹھی ہوئی ہے۔ چند دن گزرے، تھوڑا جیاں وقت گزرا، اللہ نے ویکھیا کہ بڑا پیار کردا ابراہیم اپنے بیٹے نال، بڑی محبت کردا، گود وچ لے کے پالدا ہے، سبحان اللہ، پیار کردا ہے۔ چونکہ منگیا نا ربی حبلی من الصالحین، بار بار منگیا، ہن ملیا تے رج کے پیار کرن لگے، اپنی گود وچ پا کے محبتاں وڈان لگے۔ اور پھر رب دا حکم آ گیا ہے اس وسوے کہ رب نے دل جان کے ویکھیا ہا کہ میرے ابراہیم دے دل دے اتے کدائی پتر دی محبت غلبت نہیں اختیار کر دی پئی۔ اللہ اکبر، عشر ذوالحج یہی سبق دیندا ہے۔ شروع کر دیں انشاءاللہ، آگے چلا گے، قرآن مقدس نے عشر ذوالحج دا خود تعارف کروایا، فرمایا والفجر وليالي عشر والشفع والبدر والليل إذا يسر والفجر قسم من فجر دين۔ عمومی طور تے سورتاں دی ابتدا دے اندر لفظ وو آندا ہے، جیسے والشمس وضحاها واللیل اذا یغشا، کتھائی والفجر دا لفظ آیا ہے، کسی اور مقام تے اور الفاظ کو پہلے وو آئیے تے اس وو نو قسمی آکھیا جاندا ہے۔ وو دی بہت ساری قسمیں، یہ وو قسمی ہے، یعنی قسم دا معنی پئی دے دی ہے۔ فرمایا والفجری مینوں قسم فجر دے وقت دی، اور فجر نہ آئے رات دے جامن دا تے دن دے آمن دا۔ جڑے ویلے لفظ فجر بولیا جائے، ہر بندے دے دلو دماغ وچ خیال جاندا ہے کہ رات چلی گئی ہے، ہن دن دا آغاز ہے۔ اللہ فرمایا ون فجری، تے اگر کوئی پوچھن والا پوچھے بھائی کیوں فجر دی قسم اٹھائی، اس دا ایک جواب تا اے ہے او مرضی دا مالک، جن دی مرضی آئے قسم اٹھا لوے۔ کوئی رب دے آن کوئی قانون نہیں کہ او کسے چیز دی قسم نہیں اٹھا سکدا ما سوا اپنی ذات دے، نا اللہ اپنی مخلوق وچوں بھی جس دی قسم اٹھانا چاہے اٹھا سکدا ہے، یہ قانون مخلوق واسطے نہیں۔ اگلی چیز، بعض اوقات قسم اٹھاون دا مقصد ہوندا ہے چیز دی عزت تے عظمت اجاگر کرنا، کس طرح دی میں اللہ نے اپنے پیغمبر دی زندگی دی قسم اٹھا کے فرمایا اللہ عمرو کا، میرے پیغمبر تیری زندگی دی قسم، یعنی زندگی دی عزت اور عظمت دا اظہار پیا ہوندا ہے، تے اس مقام تے اللہ نے فجر دی قسم اٹھائی۔ ایک مطلب تا عام فجر جڑی ہر روز تساں تے میں ویندیاں، تے ایک فجر جڑی دسویں ذوالحج قربانی والے دن صبح صبح ہوندی ہے۔ مفسرین نے لکھیا کہ اللہ نے قربانی دے دن والی فجر دی قسم اٹھائی۔ اگے فرمایا ودیالی عاشری والشفعی والوتر، اور مینوں قسم دس راتاں دی، کتنیاں؟ ولیال عشر، دس راتاں۔ مفسرین نے لکھیا، مختلف طبقات نے، ایک طبقہ یہ آدھا
بھئی دس راتاں تو مراد رمضان دیاں آخری دس راتاں نے، بعض نے آکھیا نہیں پہلیاں دس راتاں نے، امام ابن کثیر رحمہ اللہ نے قول لکھیا نہیں دس راتاں دی جڑی اللہ نے قسم اٹھائی ہے نا، اے دس راتاں ذوالحج دیاں پہلیاں دس راتاں نے، یعنی یکم ذوالحج تو لے کے دسویں ذوالحج تک صرف راتاں، نہ نہ قرآن کی تھائیں لفظ لیل بول کے نا پورا دن بھی مراد لیندا ہے، کی تھائیں لیل بول کے رات دا کچھ حصہ بھی مراد لیندا ہے، جیویں سبحان الذی اسرا بعبدہ لیلن، کی تھائیں صرف لیل تو مراد رات ہے، جیسے باللیل اذا عسعس قرآن مقدس سورہ شمس ہے، تے کی تھائیں لیل بول کے دن اور رات مراد ہے، یعنی دن دی بھی قسم اور رات دی بھی قسم، اتنی عزت و عظمت والی راتاں تے دن نے کہ اللہ خود قسم پیا اٹھاندا ہے جی، سبحان اللہ کتنی عزت والی نے، امام بخاری رحمہ اللہ نے حدیث نقل فرمائی، اللہ دے رسول نے فرمایا انہ دنوں دے اندر جڑے اعمال کیتے جاویں اونا تو زیادہ کوئی افضل اعمال نہیں، ذکر و اذکار استغفار تسبیح تعلیم انہ دنہ دے اندر جڑا کر دائیں، باقی دنہ تو زیادہ افضل والی تسبیح، باقی دنہ تو زیادہ افضل والے اعمال، صحابہ کرام نے سوال کیتا اللہ دے رسول جی کیا الجہاد فی سبیل اللہ، اللہ دے راستے تے جہاد کرنا یہ تا بہت بڑا عمل ہے، کیا اس نالوں بھی زیادہ ذکر و اذکار تے انہ دنہ دے اندر عبادت کرنا افضل ہے، فرمایا ہاں، یعنی یس جی ہاں ایسی گل ہے، لیکن الا استثناء کیتا اور فرمایا ایسا مجاہد جڑا گھرو مال تے جان لے کے نکلتا ہے تے واپس مڑ کے آندا ہے، نہ جان ہوندی ہے اس حالت دے اندر نہ مال، یعنی اودی لاش واپس آندی ہے، اپنا جان مال سب کچھ قربان کر دیندا ہے، اے بندہ اگر نکلے اگے تا نکل سکتا ہے، ورنہ دوسری عبادات کرن والا بندہ انہ دنہ دے اندر نیک اعمال کرن تو زیادہ اگے نیکیاں دے اعتبار نال نہیں جا سکتا، اتنی اعلیٰ فضیلت ہے انہ دس دنہ دی، اسی تا بھلے ودے آ اے نامی ذوالحج دا اگے دن پی آندا ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ نامی ذوالحج دا روزہ رکھدا ہے اس دے پچھلے سال دے گناہ بھی معاف تے اگلے سال دے گناہ بھی معاف، سبحان اللہ، دو سال دے گناہ معاف، ایک دن دا پیکج لاؤ، گرمی تے بڑی اللہ ٹھنڈ کر دے سی انشاءاللہ، گرمی دی شدت ہے اللہ اس نو دور فرمائے، اللہ مسلمان تے مہربانی دا معاملہ کرے، ہے تے ایک دن لیکن دو سالاں دا پیکج ہے، اگلے پچھلے گناہ معاف، سبحان اللہ، رب بھی بڑا مہربان ہے جی، بڑا شفیق ہے جی، بڑیاں مہربانیاں کردا ہے، اگے فرمایا وَالشَّفْعِ وَالْوَتْرِ جُفْ دی قسمِ اور طاق دی قسمِ، ایتے لفظی ترجمہ ہے، ان جُفْ تو کیا مراد اور طاق تو کیا مراد، مفسرین نے بہت سارے اقوال لکھے، ہی کون لکھا جُفْ تو مراد فجر دی نماز، زہر دی نماز، عصر دی نماز، چونکہ عیدیاں رکھتا جُفْ نے، تے طاق تو مراد مغرب دی نماز، سمجھ آ گئی، چونکہ وہ طاق نے نا، فرمایا مراد نماز دیاں رکھتاں دی قسم اللہ نے اٹھائی، دوسرا مفہوم سنو مزے آ جائے، لکھن والے نے بڑا خوبصورت جملہ لکھا، فرمایا وَالشَّفْعِ وَالْوَتْرِ جُفْت اور طاق دی قسم دا مطلب اے، طاق اللہ تے مخلوق جُفْت، مخلوق کیا ہے جی جُفْت، تے طاق کون ہے، اے سورہ زاریات ہے 27 پارہ، خود اللہ تبارک و تعالی دا قرآن پیا کہندا ہے
ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون. اللہ فرما دے میں ہر چیز دا جوڑا جوڑا پیدا کیتا ہے، یعنی ہر چیز نو ڈبل پیدا کیتا ہے، انسان دے اندر مذکر بھی مؤنث بھی، پرندہ دے اندر مذکر بھی مؤنث بھی، اور اسی طرح حیوان دے اندر ویکھو ہر چیز دا جوڑا جوڑا پیدا فرمایا ہے. لکھن والا لکھدا ہے ساری مخلوق جفتے تے اللہ عطا کے، اسی اعتبار نال آکھیا جاندا ہے جو اللہ یکتا ہے، اس دا کوئی دوسرا کوئی بہوال. سبحان اللہ. وَالشَّفْعِ وَالْوَتْرِ، دو قول دسے، تیسرا قول حضرت مجاہد رحمہ اللہ نے لکھا، وَالشَّفْعِ دسویں ذوالحج دا دن، والوتر نویں ذوالحج دا دن، یعنی اللہ دس دے پے نے او مسلمانو نویں ذوالحج دا دن بھی بڑا عظیم، اس واسطے کہ اس دن مسلمان حج کر دین. دسویں ذوالحج دا دن بھی بڑا عظیم، اس واسطے کہ لوگ اللہ دے ناں تے جانور قربان کر دین. نویں ذوالحج دا دن نے حاجی حج کرن والے تا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے سامنے ایک یہودی آ کے آکھن لگا کہ تھوڑی کتاب دے اندر ایک ایو جہی آیت ہے، اگر او ساڈے مذہب وچ نازل ہوندی، ساڈی کتاب دے اندر ہوندی، نازل ہوندی، تے اسی اس دن نو عید بنا لونا آئی، اساں عید منا بنی آئی. کیڑی آیت؟ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. امام مسلم نے روایت نقل کی تھی، حضرت عمر نے جواب دیتا، تسا ایک عید دا پہ سوچ دے ہو، اس دن ساڈیاں تا دو عید دا سال، اس واسطے کہ نامی ذوالحج دا دن نام، پھر عرفہ دا دن نہیں، حجاج حج پہ کر دے سن، والجمعہ دا دن نام. سبحان اللہ. پھر کیا ہے جی؟ جمعہ دا دن نہیں، تے اس دن آئے ساڑیاں تو دو عید، البتہ تسی صرف مناون دے شوقی ہو تے اسی منن دے شوقی آج. بعض لوگ یاد تو دیا مناونا ہے تے مننا، سمجھ گئے ہو نا؟ ہاں جی. بندہ منن والا بنے، صرف منواون والا نہ بنے جی. اچھا جی، آئیے واپس لوٹ کے تمہیدی الفاظ دی طرف، کہ اللہ تبارک و تعالی نے اس مہینے دے اندر قربانی دا اہم فریضہ رکھے ہیں، حج دا اہم فریضہ رکھے ہیں. فلسفہ کیا ہے؟ اللہ اے چاہندا ہے کہ لوگ خواہشات نو ترک کر دیویں، اور لوگاں دے دل دے اندر میری محبت دا غلبہ رہے. کیوں؟ ویکھو نا انسان، اللہ نے تینوں مینوں عقل عطا کیتی ہے، دماغ دیتا ہے، سوچ دیتی ہے، فکر عطا کیتی ہے. سوچن دی گل لینا، تو تے میں جانور ذبح کر دے آئے، بل گوشت بنے دے آئے، بوٹیاں کر کے پکا کے آپ کھانے آئے. اللہ نے فرض تو نہیں کیتا نا کہ سارا تقسیم کر دے ہو، کوئی ضروری تو نہیں ہے، آپ کھا سکتے ہو نا. آپ کپنا، پھر اندے ٹکڑے کرنا، ذبح کرنا، آپ کھاونا. اللہ نو تا ظاہراً کوئی چیز نہیں پہنچنی، لیکن پھر بھی یہ جو فائدہ میرے نبی نے فرمایا ہے کہ خون گردائے تے اللہ قربانی کرن والے دے پہلے گناہ معاف کر دیندائے. سبحان اللہ. احراق الدم بعد دے اندر اور گناہ پہلے معاف، کیڑی چیز ہے وہ جیڑی اللہ تبارک و تعالی ویکھ رہے ہیں؟
ای تا چیزیں او مسلمانا کہ اللہ خواہشات نو زبا کراونا چاہندا اے اور تیرے میرے دل دے اندر اپنی محبت دا غلبہ برقرار رکھنا چاہندا اے ای تا چیز آئی نا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اپنی گود دے اندر لے کے بیٹھے ہوئے اپنے معصوم لخت جگر نو بڑا پیار بھی بڑی محبت بیوں دیئے کسی دوران بیدہ نزول ہویا جاؤ میرا ابراہیم اپنے بیٹے نویں نالی دی ماں نویں بیابان جنگل چھوڑ کے آ سبحان اللہ کی چیز سی کہ او خواہشات یہ جیڑی میری محبت تو دوسری محبت غلبہ اختیار کر دی پئی ہے نا اسی نو ذبح کراونا مقصد سی کہ میری محبت دا غلبہ راونا چاہی دے میرے ابراہیم دے دل دے اندر پتر دی محبت غالب نہ آئے جی اے ہی تا چیز ہے نا میرے نبی نے فرمایا ان اللہ لا ينظر الى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم اللہ تواڈے صورت حسن و جمال ول نہیں ویدا کون حسن والا کون جمال والا کون گورا کون کالا کون عزت و جلال والا ظاہری اعتبار نال نہ اللہ اے ویدا کہندے کولو مال و دولت زیادہ ہے کہندے کولو جدا زمین تے پیسے زیادے نے نا نا فرمایا ولا کی انظر الى قلوبکم اللہ جدن وی ویکھدا ہے تواڈے دلاں دی طرح ویندا ہے جدن وی ویندا ہے تواڈے نیک اعمال دی طرح ویندا ہے اس واسطے امام بخاری امام مسلم امام ترمذی ابو داؤد نسائی ابن ماجہ ان ساریاں کتاباں دے اندر حدیث موجود ہے میرے نبی مکرم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے حلال نو واضح کر دیتا ہے حرام نو واضح کر دیتا ہے یعنی لوگاں نو دس چھڑیا ہے اے حلال تے اے حرام الحلال بجن بل حرام بجن حلال بھی واضح اور حرام بھی اے الگ گل ہے کہ لوگ خنزیر دبی راون یا کتے ذبح کر کے کھا دی رکھیں پتہ ہر ایک نو اے اللہ نے ساری چیزاں حلال کیتیاں نے جنہاں دا ذکر قرآن مقدس وچ حلت دے باب وچ او ساری چیزاں حرام جنہاں دا ذکر حرمت دے باب وچ یعنی ساری چیزاں دے متعلق آگاہ کر دیتا ہے ہاں اگے سنو میرے نبی نے فرمایا کچھ چیزاں ایسیاں نے جنہاں نو اللہ نے شبہات دے اندر رکھیا ہے شبہات یعنی شک دے اندر کچھ آکھن گے حلال تے کچھ آکھن گے حرام تے ہاں ہن جیڑا بندہ شبہ پیدا ہون دی وجہ تو چھوڑ دے گا اس نے اپنی بھی عزت بچا لئی اپنے دین دی بھی عزت بچا لئی تے جیڑا بندہ شبہ پیدا ہون دے باوجود انہوں کھاون لگ گیا گویا کہ او حرام دے اندر واقع ہو گیا اگے میرے نبی نے بڑی خوبصورت مثال دیتی جٹا نو سمجھا من واسطے زمیندارا نو سمجھا من واسطے جڑے جانور پال دین انہاں نو سمجھا من واسطے میرے نبی نے فرمایا ہر بادشاہ دا کوئی نہ کوئی ایسا علاقہ ہوندا ہے کوئی نہ کوئی ایسی چراگاہ ہوندی ہے کہ ممنوع ہوندا ہے علاقہ اتنے آون دی کسے نو اجازت نہیں اس کھیتی دے اندر کوئی نہیں آ جا سکدا تے پھر بھی کوئی بندہ بادشاہ دی نہیں کسے دی بھی کھیتی دے بننے دے اتے بکریاں چرائے خدشہ ہے کہ کوئی نہ کوئی بکری اس دوسرے دی کھیتی دے وچ منہ مار لوے بندہ جو بننے تے بکریاں چراوے تے پھر ہے خطرہ کہ نہیں آپ دوسرے کنارے تے کھڑا ہوئے اون دے آنا تا بکریاں رال کے مرلا تا کھا جاوین خدشہ تا اے نا اس دا حق کی بن دے کہ بننے تے ہی نہ جاون دے وے بکریاں نو دور رکھے کہ دائیں یار دوسرے دے کھیت اچ نہ بڑھ جاوین
بعض بندے تے جان بوجھ کے کیتی رکھ دین، جان بوجھ کے کرنا حرام ہے، گناہ کبیر ہے، گویا کہ تسی اپنے جانوراں نو حرام دی غذا کھلا رہے ہو. البتہ ایک حدیث ہے امام بخاری نے نقل کیتی ہے کہ اگر کسے دے جانور بغیر یعنی شرعی عذر موجود ہے کہ مالک نو پتہ نہیں ہے یا مالک سویا ہویا ہے تے اس دی اطلاع تو بغیر کسے دوسرے دے جانور اپنا کھیتی دے اندر چلے گئے، تب کھیتی دا مالک اے سمجھے کہ میری کھیتی دا صدقہ نکل گیا ہے، لہٰذا وہ خاموشی اختیار کرے، بدلے دا مطالبہ نہ کرے. لیکن جان بوجھ کے چھوڑنا اتنی دا حرام کھاونا ہے. ہن میرے نبی نے فرمایا کھیتی دے کنارے تے بکریاں چراون والا بندہ قریب کہ اوندی بکری کھیتی دے اندر چلی جائے، یعنی قریب امکان موجود ہے، ممکن ہے ناممکن نہیں، اور جاون دے امکان بھی کافی موجود نے. اسی طرح فرمایا گویا کہ اللہ دا اے حرام کردہ علاقہ ممنوع ہے، شبہات دے اندر پڑو گے تے حرام دے اندر واقع ہو جاؤ گے، یعنی ایک نہ ایک دن پھر حرام ہی کھا بنا ہے. اس واسطے اس بننے دے قریب بنا جڑا بننا حلال تے حرام دا ہے، اس حرام دا نے بننے تو دور دور لاؤ. اگے میرے نبی نے فرمایا صلاح انسان دے جسم دے اندر گوشت دا ایک ایو جیاں ٹکڑا ہے، ایو جی بوٹی ہے کہ وہ ٹکڑا صحیح تے سارا جسم صحیح، جے او ٹکڑا خراب ہے تے سارا جسم خراب ہے. اور اگے فرمایا وہی القلب، سبحان اللہ، اور وہ کیا ہے؟ دل، وہ دل ہے. اگر دل صحیح تے سارا جسم صحیح، جے دل صحیح نہیں تے سارا جسم خراب ہے. بیکار زائے دل دے، دل دیاں نالیاں بند ہو جاویں، دل دی حرکت بند ہو جائے، انسان دی زندگی ختم. فرمایا اسی طرح اپنے دل نو صحیح رکھنا چاہندے ہو، خواہشات نو چھوڑو، تواڈے دل وچ محبت دا غلبہ راونا چاہیدا ہے تے اللہ دی ذات دا. ای تا چیز ای حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام جدوں اللہ نے فرمایا جا میرا ابراہیم بیابان جنگل چھوڑ کے واپس مڑ کے آویں تے گل بات نہ کریں. بڑی سختی ہے جی، بڑیاں حداں نے، بڑا لاک ڈاؤن لائے میرے اللہ نے کہ تسی انہاں نوں گل بات ہی نہیں کرنی، چھوڑ کے چپ کر کے آونا ہے. اس واسطے امام ابن کثیر رحمہ اللہ نے الفاظ نقل کیتے جڑے ویلے حضرت ابراہیم واپس آن لگے، اس وقت حضرت ہاجرہ پیچھے مڑ کے آواز دے کے آ دیے او ابراہیم کیوں جا رہے ہیں، بجاتے دسنا سارے راستے تے آیا ہے نہیں دسی، میں تے اے سمجھ آئی ہوں تسی ساڈے نال نال رہو گے، ہن سانو چھڑ کے پہ جاندے ہو تے کیوں پہنج کردے ہو. ایک واری وی پھر دوسری واری پھر تیسری واری دوڑ کے مائی ہاجرہ پئی پوچھ دیے، لیکن ابراہیم آخری بار جیلے پوچھیا تھے آکن لگی اللہ امر کا بہازا، او ابراہیم چلو اے غلط دسنا کہ تینو اللہ نے آڈر کیتا ہے یا اپنی مرضی کر کے جا رہے ہیں. ابراہیم علیہ السلام نے فرمایا نعم، جی ہاں، میں اپنی مرضی نہیں پیا کردا، میں اللہ دی مرضی پیچھے پیا چلدا، میں اپنی خواہشات نہیں اختیار کر رہا، میں تے دل وچ اللہ دی محبت لے کے بیٹھا. جڑے ویلے اے گل سنی ول او وی ایماندار عورت آئی، نہ دے دل وچ وی اللہ دی محبت، لفظ بولے لا یو زینا، آکن لگی ایزن لا یو زینا ولا یو جینا،
رونا او ابراہیم ہن جے کر تو جانا چاہنا اے تے چلا جا جس دا حکم من کے تو سن چھوڑ کے جا رہا ہے میرا ایمان ہے کہ اللہ ضائع نہیں ہون دے گا محبت لے کے بیٹھیے اس دے ہوتے وی غلبہ ہے ان نہیں جو بچہ چک کے پچھوں بھگ بجے نہیں نہیں اسی تا نہیں راوڑا جتے تسی راوڑا ہے اسی بھی اتھے راڑا نا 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 غلبہ محبت دا حضرت ابراہیم اور حضرت ابراہیم دے پورے گھرانے دے مبیوی دا حال میں گو او وی اللہ دی محبت دا غلبہ لے کے بیٹھیے ول حضرت اسماعیل جدو جوان ہوئے سامنے باپ آدھے او میرا بیٹا میں ذبح کرنا چاہنا اس واسطے کہ میں تینوں ذبح کر دیا ہویا ویکھیا ہے اگے بیٹا جو اس گود وچ پرورش کیتا ہے جس گود نے گود والی نو اللہ نے کتنا عزت تے مرتبہ تے مقام ہاجرہ نامی عورت نو عطا کیتا ول اسماعیل وی اگے جواب دیندا ہے افعال افعال او بابا دیر نہ کر تیرے میرے کام کرن دے اندر کی دائیں دیر ہو جائے تے رب ناراض نہ ہو جائے اس واسطے دیر کرن دی ضرورت نہیں جیویں اللہ نے آکھے ان دے گھر میں بھی راضی ہاں اس دی قضا تے میں بھی اس دی قضا تے رضا دا اظہار بیا کرنا ول اے واقعہ اگے جا کے دسدا ہے اللہ نے اسماعیل ذبح نہیں کرامنا اللہ نے او محبت ذبح کرامنی آئی جڑی محبت غلبہ تے اختیار کر دی آئی اللہ دسنا چاہندا ہے کہ تواڈے دل وچ میرا خلیل ہر اعتبار نال سر پر اس وسنا چاہیدا ہے تے دا اللہ او مسلمان اللہ دی قسمیں ای قربانی دا فلسفہ ہے ورنہ گوشت وی تے آپ کھاونا ہے تے اپنے دوستاں نوں دیوڑا ہے اپنے عزیزوں اقارب نوں دیوڑا ہے لیکن بدلے دے اندر اللہ جو اتنیاں نیکیاں پیا عطا کریندا ہے وجہ کیا ہے اللہ تیرے میرے دل وچ جیڑی مال دی محبت ہے دولت دی محبت ہے دنیا دی محبت ہے اس سے چھری پھیرانا چاہندا ہے اور ثابت کرنا چاہندا ہے او مسلمان دل وچ وسنا چاہیدا ہے تے اللہ وسنا چاہیدا ہے دل دے اندر محبت دا غلبہ راونا چاہیدا ہے تے اللہ دا راونا چاہیدا ہے ول جدو محبت دا غلبہ اس انداز وچ ہووے ول اللہ وی جواباً فرماندا ہے او میرا ابراہیم واتخذ اللہ ابراہیم خلیلا پورا قرآن پڑھ لو کسی بھی پیغمبر کسی بھی نبی کسی بھی ولی دے متعلق اے لفظ اللہ نے نہیں استعمال کیتا جڑا لفظ اللہ نے اپنے پیغمبر ابراہیم واسطے بولیا ہے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا او ابراہیم جے تو میرے نال اتنی محبت کردا ہے کہ ساری خواہشات دنیا دیا ساری محبتاں قربان کردا ہے تے وقت میں اللہ وی تینوں اپنا خلیل پیا بڑھاواں سبحان اللہ خلیل خلت دے کولوں ہے سبحان اللہ اس دوست نو آدم جڑا تنہائیاں دا بھی دوست ہوے تے ہر پورے معاشرے دے سامنے بھی اس دیاں دوستی ہوے یار بڑے گہرے دوست تے بڑے گہرے یار ابراہیم تے میرا بڑا گہرا یار ہے بڑا گہرا دوست ہے قرآن بھی کہندا ہے مل مقام میتا دیندا ہے نا انی جائنو کلن ناس امام میں سارے لوگاں دا امام بنایا ہے میرے نبی دے آون تو پہلے پہلے
سارے نبیاں دا امام سارے رسولاں دا امام نیک لوگاں دا امام اللہ نے بنایا حضرت ابراہیم نو مسلمان قربانی کرن تو پہلے اپنے دل دے سارے دوسرے دیگر ارادے میں گوشت کھاونا ہے میں جناب تکا گوٹیاں بناونی ہیں میں تے قورمے بنا کے کھاونا ہے میں جناب انجی عیش کرنی ہے لوگ آکھن گے جناب 2 لاکھ دا بکرا پیا زبا کردا ہے ایتھے جناب 1.5 لاکھ دا چھترا پیا زبا کردا ہے اے کلا اتنا بڑا کٹا تے داند پیا زبا کردا ہے اے سارے ارادے چھوڑ دے مل ایک ہور ارادہ وی تیرے میرے دل دے اندر پایا جاندا ہے کہ یار اچھا جانور موٹا لائیے کہ جو زیادہ گوشت ہوے تے اسی لوکاں نوں زیادہ تو زیادہ گوشت دیوں قربانی دا مقصد اے وی نہیں گوشت تقسیم کرن دے ہور وی پورا سال تے سارے ایام نے قربانی کرن دا مقصد باویں سارا گوشت آپ بھی کھا کوئی ثواب دے اندر کمی نہیں اللہ بس ایہی آکھنا چاہندا ہے کہ تیرے دل دے اندر ساری محبتاں ختم ہو جاویں اور دل دے اندر اے محبت پیدا ہو جائے اللہ اے تے جانور پیا قربان کردا جے تو حکم کریں تے میں تیرے راہ تے اپنی جان وی قربان کر دیواں اے ہے فلسفہ قربانی دا انشاءاللہ اس نو تفصیل نال اگے لے کے قربانی والے دن چلانگے اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے وما علی